ہار لے کے کھلوتے تہاڈے فین۔ آ گئے استاد ہونی۔ آ گئے، آ گئے۔ آ گئے بھائی، آ گئے۔ ہاں، کھرک پئی اندر۔ کھرک پئی۔ ہار پواؤ، اوتھے عوام تہاڈا انتظار کر رہی اے۔ داتا صاحب کا رش آپ چیک کر رہے ہیں اندر۔ السلام علیکم جی، welcome to my YouTube channel. یار، اسیں نا کتے چلے آں، کہ احمد بھائی آ تے میں اوہدے نال عدیل بھائی، ایہہ تہانوں دساں گے انشاءاللہ کتھے جانا۔ تے یار، چینل پہلے سبسکرائب کرو تے تاکہ ساڈی آن تہانوں ویڈیو پہنچ جائے بآسانی نال۔ تے اسیں ہن ماشاءاللہ ایتھے نا پہنچے آں ریلوے سٹیشن تے، نال ساڈے عدیل بھائی آ تے نال قاری صاحب آ۔ قاری صاحب، اکھ تے کھولو۔ تے نال ہیگے زین بھائی۔ تے اسیں ہن ٹرین دا انتظار کر رہے آں تے انشاءاللہ تہانوں موبائل آئی فون لے لینا ہن۔ بھائی، ٹرین دا نا بے صبری نال انتظار ہو رہیا تے اس کر کے ٹرین آئے گی تے انشاءاللہ تہانوں آندیاں 3 گھنٹے سوں کے آئی۔ آن نوں تیری اے تھکاوٹ لتھی آ۔ ہن توں جاندیاں نال ای نا، فیر تینوں تھکیڑا پے جانا۔ لو بھائی جان، ہم نا ریلوے سٹیشن پہنچ گئے ہیں۔ تو السلام، 4 نوابی۔ برتھ مل سکدی اے؟ ہم نا ٹی ٹی لین لگے ہیں کہیں جانے کی، یہ آپ کو سرپرائز ہے۔ چلو ٹھیک ہے۔ سرپرائز ہے آپ کو، کہاں جانا ہے ہم نے؟ کیوں قاری صاحب؟ ہاں جی۔ سرپرائز ہے نا، کدھر جانا ہے؟ یہ زین بھائی ٹکٹیں لے رہے ہیں۔ لاتی ہے یار۔ گن لئیں یار، چار ای آ۔ چار ای آ۔ ساڈے نال عدیل بھائی وی ہے، دیکھو جی، قاری صاحب وی۔ کہندے میں واپس جانا گھر، دکھاؤ رو کے۔ واپس جانا؟ کیا واپس جانا جی؟ میں نہیں جانا یار۔ میں نہیں۔ عدیل بھائی کہندے یار دل نہیں کردا پیا جان نوں، ہیں؟ کتھے جانا قاری صاحب؟ تھلے ہی آ۔ 10 روپے دے۔ چلو، ادھر 10 روپے دیو۔ انتظار کر رہے آں۔ 10 روپے منگ لئے۔ ہیلو، ہیلو، تسیں پورا لو نا، جنے مرضی۔ ایہہ تہاڈے ای آ اج۔ تہاڈے ہی آ سر، اسیں تہاڈے نوکر۔ ہاں، 100 لو۔ ٹٹے ہے ہی نہیں۔ لو بھائی، بے صبری نہ کر کے، انتظار کر کے ٹرین تو ہماری آ گئی ہے۔ جا ہی گیا ٹرین۔ لو جی، جا رہے ہیں ہم۔ لو بھاجی، ٹرین کا سفر آپ کروائیں گے انشاءاللہ۔ ڈبے دے وچ ودھیا ہوندا نا۔ کوئی بات نہیں۔ یہ ہم ٹرین میں بیٹھ گئے ہیں، تو یہ دیکھ سکتے ہیں آپ، قاری صاحب نے پہلے جگہ مطلب بک کر لی ہے۔ یہ زین بھائی، عدیل بھائی، قاری صاحب باہر گیا ہے۔ باہر میں کہا تھوڑا۔ قاری صاحب کے لیے ریڈی ہو۔ چلو، باقی آپ کو انشاءاللہ ٹرین کے آرڈر بتا دیں ان کو، وہ انتظار مزہ آئے گا آپ کو انشاءاللہ۔ چلیں، یہ ٹیبل سرپرائز ہے، ہم کہاں جا رہے ہیں، کہاں کہاں جا رہے ہیں۔ سرپرائز۔ نہیں، ہاں۔ نہیں، اس توں بعد میں رحیم یار خان وی ہو کے آیا۔ بہت زیادہ آ رہی ہے۔ شالیمار۔ ثقلین نوں فون کراں۔ وہ بھائی جان کو تو بہت زیادہ نیند آ رہی ہے نا۔ وہ سو رہا ہے۔ باقی انشاءاللہ پہنچ کے تو آپ کو بتاتے ہیں ساری تفصیل کے ساتھ۔ کیوں قاری صاحب؟ جی، جی۔ قاری صاحب، بھوک وغیرہ لگی ہے آپ کو؟ بس یار۔ قاری صاحب نے نہیں، قاری صاحب کو گیس ہوئی ہے۔ قاری صاحب کو گیس ہوئی۔ آہستہ آہستہ اس کی آواز آئے گی نا، جیسے جیسے یہ کام بھولے گا۔ آہستہ آہستہ ماحول چینج ہوگا۔ ہاں جی۔ سارا اوپر دکھائیں وہ بھائی۔ اوپر بھائی جان سوئے ہوں گے ہیں۔ بھائی، اپنا بیگ جو نیچے لے آؤ۔ زین بھائی، اپنا بیگ نیچے لے آؤ، ہم بھول جائیں گے۔ نہیں، میں نہیں بھولتا۔ A few moments later. بھائی جان، آہ ویکھو، ٹرین دے وچ منڈے سفر کرن ڈئے آ۔ آہ ویکھو تے سہی۔ سون لگے۔ آہ قاری صاحب ویکھو تھلے۔ ایتھے عدیل بھائی اے تے کہندے یار نیند آئی اے۔ خالی پئی، تہاڈا بسترا۔ ساڈا بسترا آ جی۔ ساڈا بسترا وی تیار آ۔ آہ اودھر بھائی ہوری آ دیکھو۔ ایدھر وی ہو۔ ایدھر ویکھو۔ ایدھر وی۔ ایدھر ویکھو۔ کولر تاں ڈگیا۔ آ قاضی صاحب ویکھو کتھے پھسے ہوئے۔ پورے نہیں ہون دے بعد دھکے نال واڑیا۔ قاضی صاحب نا بڑی مشکل کی اینا تنگ ہو کے وچ وڑے آ۔ فیر اتوں قاضی صاحب کہندے بیڈ نہ ٹٹ جاوے یار۔ آہو۔ آہ اُتے والا۔ آہو۔ ایہہ گئی، ایہہ ٹٹ گیا تے قاری صاحب فوت ہوئے۔ ہاں۔ لو جی عوام، تہاڈے فین تہاڈا انتظار کر رہے آ۔ بھاجی، کتھے تک پہنچ گئے اسیں؟ تہاڈا فین تہاڈا انتظار کر رہے۔ لاہور پہنچ گئے بھائی۔ آیو جی۔ ہار لے کے کھلوتے تہاڈے فین۔ آ تہاڈی خیر۔ آ گئے استاد ہونی۔ آ گئے، آ گئے۔ ہار لے کے کھڑے بھائی۔ اے لو جی، ایہہ وی ویکھ لو۔ لو جی، اسیں آ گئے۔ آ گئے بھائی، آ گئے۔ ساڈا بندہ اے پورے کو بھائی ہار پواؤ، اوتھے عوام تہاڈا انتظار کر رہی اے۔ بھائی، تہانوں پتہ تاں لگ ای گیا ہونا اسیں کتھے آئے آں، ہیں؟ لاہور دیاں سڑکاں تے چڑھ گئے منڈے پنجابی ہیرے۔ اگے ہن کتھے جانا اے، تہانوں بعد چ دساں گے۔ آ تہاڈے پنجابی ہیرے پہنچ گئے آ۔ ایتھے ٹریناں چھٹے دے پہلے۔ ایہہ لو جی، ایہہ سکول چلا، اکیڈمی۔ کتھے گئے آ جیہڑے ہار پا کے کھلوتے سی؟ ہار والے بھائی کدھر گئے؟ اوہ ساڈا استقبال کردے ہونے بڑی دیر۔ لو بھائی، اسیں نا ایئرپورٹ پہنچ گئے آں۔ اوہ کیہڑا ایئرپورٹ اے؟ ایئرپورٹ اے۔ تے جہاز اگے ویکھدے آں، کوئی شاید باہر کوئی پھردا ہووے، ہیں۔ جہاز اوہ تیرے نال ٹرین تے بیٹھا نہیں سی۔ چلو۔ بھائی، کنے پیسے لینے؟ کنے پیسے اک بندے دے؟ 20 روپے۔ بھائی، 20 روپے۔ رش پے جانا پراں۔ دکانداری خراب کرن ڈئے تسیں۔ کنے پیسے کر؟ مست جوک مارا رے، یہ ہنس رے ہلکٹ ہنس۔ 20 روپے۔ بھائی، 20 روپے۔ بھاویں وڈا کرو، بھاویں چھوٹا کرو، 20 یار، روپے۔ کیہڑی اے؟ جانا، ہیلو، جانا تے جاؤ یار۔ ایہہ تھوڑے دسے بھائی۔ بھائی، میں تے چلاں 20 روپے دے کے۔ اچھا بھائی یار، دو بندیاں سر جوگا 20 چ، چھوٹے ای کرنے دوویں ای۔ بھائی نہ جاوے فیر۔ بھائی، ایہدی رعایت کرا لئی اے اسیں، 20 دے وچ دو بندے سار لئے۔ قاضی صاحب ویکھو۔ قاضی صاحب، تسیں 20 روپے دتے آ، چلے کتھے آ؟ قاضی صاحب ویکھو۔ یار بس کر، توں واش روماں دے اندروں وی بنا کے اوہناں نوں وکھا۔ A few inches later. آ گیا سٹینڈ، آ گیا۔ آیا چور جے، نکل جا۔ کوئی بولے۔ سیکیورٹی بھائی سخت آ فل۔ لو بھائی جان، ہم پہنچ گئے ہیں یہاں پہ۔ آپ دیکھیں عوام کتنی ساری سوئی ہوئی ہے۔ یہ ان کی خادم حسین رضوی کی مسجد ہے سامنے۔ ہمارا مقصد تھا خادم حسین رضوی صاحب کے عرس میں حاضری دینا، اور ہم لیٹ ہو گئے، سارے لوگ یہاں پہ سوئے ہوئے تھے۔ تو باقی لوگ دیکھیں۔ آجاؤ یار، اگے آ جاؤ۔ قاضی صاحب، آئیو۔ ایہہ قاری صاحب، ایدھر ویکھو، آہ دیکھو بھائی، ایہہ اسیں ہن رکشہ ہور کوئی لبھا نہیں تے بھائی جی، آہو۔ نئیں، قاری صاحب نوں بہان توں انکار کر رہے سی۔ قاری صاحب، تہانوں پتہ وڈے رکشے چ ہوندے۔ بھارنا جا رہے۔ اسیں ہن پہنچن لگے آں، ساڈے داتا دربار آ گیا تے گل مک گئی۔ قاری صاحب ویکھو جی، ایہہ گڈی تے لتھا دے، اوہ ویکھو۔ لو بھائی، داتا صاحب پہنچ گئے آں لاہور ماشاءاللہ۔ ہن سلام کراں گے تے فیر اسیں انشاءاللہ ناشتہ کراں گے تے فیر واپس فیصل آباد۔ لو بھائی صاحب، ہم نا وضو کر لیں گے، نماز ادا کریں گے فجر کی، تو پھر انشاءاللہ نماز فجر ادا کر کے، سلام کر کے پھر کوئی ناشتہ وغیرہ کریں گے، ٹھیک ہے۔ لو جی، ماشاءاللہ ہم داتا دربار پہنچ گئے ہیں۔ آپ نظارے دیکھیں، ماشاءاللہ جی، اذان فجر ہو رہی ہے۔ تو انشاءاللہ نماز فجر پڑھیں گے۔ تو مزہ آ رہا ماشاءاللہ، کیا نظارے ہیں۔ ماشاءاللہ، کبوتر ہی کبوتر۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا زین کتھے گیا؟ ما كان على النبي حرج. الذين يبلغون رسالات. بسم الله الرحمن الرحيم. الله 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 الله. چلو بھائی۔ مکے مدینے دی۔ چلو بھائی، ماشاءاللہ ہم جا رہے ہیں باہر۔ ناشتہ کرن جانا زین بھائی؟ بھائی پتہ نہیں، اسیں تے ہن پتہ نہیں، اوہ بے زبان ہو گئے ہیں۔ اینی بھکھ مار گئی، بے زبان ہو گئے۔ ماشاءاللہ بڑا پیارا موسم ہوا ہے تو بڑا مزہ آ رہا ہے۔ تو جانے کو نا دل ہی نہیں کر رہا۔ سدھی دھپ پئی کدی۔ قاری صاحب کچھ کہہ رہے ہیں، قاری صاحب آواز نہیں آ رہی آپ کی۔ سب کی آواز آئے گی کھانے کے بعد۔ کھانے کے بعد۔ کھانے کے بعد قاری صاحب کی آواز آئے گی۔ کی بیٹری لو ہونا شروع ہو جاتی ہے کھانے، جتنی دیر ہو جائے نا دو کھانوں میں۔ ادھر چلدے آں، اوہ راہ ہے اوتھے۔ جتی نہیں لینی؟ ہاں یار، جتی وی لینی، جمع کرائی۔ لو بھائی جان، اسیں ایتھے جتیاں جمع کرائیاں سیگیاں۔ گتا کتھے؟ تے جتیاں والا گتا۔ بھائی، جتیاں والا گتا۔ جتیاں ایتھے جمع کرائیاں سی۔ باٹا تے آیا سی۔ اوہ اک منٹ۔ دیو یار۔ ہلو بھائی۔ آہ تھلے دا، اوہ اپنی بناؤندا۔ میرا خیال اے مینوں وی کھلائی جانا پیا۔ پھڑ لو یار، پھڑ لو۔ ایداں ہی ماڑا۔ جی ماشاءاللہ ہم نے سلام کر لیا، نماز وغیرہ پڑھ لی ہے۔ آپ پیچھے مناظر دیکھ رہے ہیں، ماشاءاللہ بڑا پیارا مینار نظر آ رہا ہوگا دربار۔ تو ماشاءاللہ دیکھیں عوام کتنی ساری آئی ہوئی ہے۔ کدھر گیا؟ دادا صاحب کے مناظر ہیں یہ سارے۔ ماشاءاللہ بڑا مزہ آ رہا ہے، موسم بڑا پیارا ہوا ہے اوپر سے۔ عدیل بھائی تصویریں بنا رہے ہیں، یہ دیکھیں قاری صاحب کی۔ ہاں جی قاری صاحب، کی پلان اے اگے دا؟ ہیں قاری صاحب؟ ہاں جی۔ پلان کی اے ہن؟ جاب نوں پچھ۔ میری وی ایتھے جیکٹ وغیرہ۔ جی داتا صاحب کا رش آپ چیک کر رہے ہیں اندر۔ ہم باہر جا رہے ہیں۔ بس میں ہن پیر چکیا، ہن میں تھلے رکھیا۔ تو بھائی صاحب، داتا صاحب کے باہر کے مناظر ہیں، جہاں پہ لوگ اپنی منتیں پوری کر کے دیگ وغیرہ تقسیم کرتے ہیں۔ یہ دیکھیں۔ ہاں جی قاری صاحب، میں کہیا جیہڑے لوکی منتاں نہیں منگدے درباراں دے، مطلب دیگاں وغیرہ دیندے آ، ایتھوں لیندے آ۔ لو جی بھا جی، ساڈا لاہور دا سفر ہو گیا ختم۔ اسیں ہن اترن لگے آں تے قاری صاحب دا اترن دل نہیں کر رہیا۔ ویکھو ہیں، اسیں ہن انشاءاللہ فیصل آباد پہنچ گئے۔ 2 hours later. ہاں جی۔ او بھائی جی، فیصل آباد اللہ خیر کرے پہنچ گئے آں ہن۔ تے کتھے جانا ہن قاری صاحب؟ گھر جانا جی۔ ہاں یار، آیا وا دوست ساڈا، آیا لین۔ باقی انشاءاللہ گھر جاندے آں اسیں، ناشتہ وغیرہ کردے آں۔ تے اج دا سفر دا ماشاءاللہ بہت مزہ آیا۔ تے چینل یار سبسکرائب کر دیو تاکہ تہانوں نا جیہڑی ویڈیو بار آسانی نال ملدی رہوے، ٹھیک اے۔ اسیں ہن ایتھوں رکشہ پھڑدے آں یا کوئی کسے نال بہنے آں۔ بھائی، اسیں نا لاہوروں آ گئے آں ہن، اللہ خیر کرے۔ آ پہلوان جی وی، عدیل بھائی وی ہے۔ باقی ہن انشاءاللہ آرام روم کردے آں۔ تے اج دا سفر بڑا مزیدار سی، ٹرین دا سفر سی تے آندی واری ڈیوو دا سفر سی۔ ہیں قاری صاحب؟ تے یار چینل سبسکرائب کرو تے لائک کرو تے شیئر کرو۔ بیل آئیکن دا بٹن ضرور دبا دیو تاکہ تہانوں آن والی ویڈیو آسانی ملے، ٹھیک اے؟ انج والا۔ اوکے، اللہ حافظ۔